بسم اللہ الرحمن الرحیم، اللہ کے نام سے شروع جو نہایت مہربان رحم والا۔ ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ اے محبوب، کیا تم نے نہ دیکھا تمہارے رب نے ان ہاتھی والوں کا کیا حال کیا؟ اپنے پیارے سونے محبوب دی بارگاہ ہدیہ درود و سلام بھیجو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ یا سیدی یا امام الانبیاء والمرسلین وعلی آلک وصحابک یا سیدی یا شفیع المذنبین۔ حضرات علماء کرام، میرے نہایتی محترم بزرگوں، دوستوں، بھائیوں، عزیزوں، میریاں ماواں اور بہناں جو اپنے اپنے گھراں دے اندر میری آواز میں سن رہی ہیں، اج دا موضوع عام طور تے جلساں دے اندر سنے ونجن والے موضوعات تو مختلف ہے۔ اکثر عقائد کے موضوع تے خطابات، تقاریر تھوڑے سامنے بیان کیتیاں جانیاں، لیکن آج جو موضوع میرے ذمہ لایا گیا وہ موضوع ایک اصلاحی موضوع ہے۔ اصلاح احوال دی خاطر اس دی جو اہمیت، جو ضرورت ہے، وہ کسی ذی شعور دے اتے مخفی نہیں۔ وہ موضوع یہ موضوع ہے کہ اگر اس شریف حکم دے اتے انسان اور نبی دے غلام اور نبی دا کلمہ پڑھنے والیاں اگر اس دے اتے عمل پیرا ہو جان تو سارے معاشرے دے وچ بہت ساریاں خرابیاں خود بخود ختم ہو جان۔ بڑے بڑے دنگے، بگڑے بڑے فساد، بڑی بڑی بے حیائیاں، برائیاں، دل دے نور نو ختم کرنے والی چیزاں اور مفاسد خود بخود انہاں دا کلا کما ہو جاوے۔ وہ موضوع کیا ہے؟ خاص طور تے اس موضوع دا تعلق زیادہ تر اس گل دے نال ہے کہ ساریاں ماواں اور بہناں انہاں واسطے اللہ رب العزت دے قرآن دے اندر، اس دے پیارے محبوب دے فرمان دے اندر پردے دے موضوع تے جو احکامات ہیں انہاں احکامات نو تھوڑے سامنے واضح اور روشن کیتا جاوے۔ کیوں کہ اسلام دا دشمن کافر، یہودی، نصرانی او صبح و شام اس کوشش دے وچ کہ اس مسلمان قوم دے دل دے اندر، انہاں دے دماغ دے اندر جو شرم و حیا موجود ہے اس شرم و حیا کو ختم کر کے عریانی، فحاشی، بدکاری،
ایسیاں چیزاں نو عام کیتا جاوے کہ جنہاں برائیاں دے اندر مبتلا ہو کے اس امت دے دل دے وچوں نور ایمان ختم اپنے محبوب دی محبت ایک گوا بیٹھے دل انہاں دے سیاہ ہو جاویں انہاں دے دلاں دے نقطے وددیاں انہاں دے دلاں نو آ کے گھیر لویں ایسی ایک سوچ انہاں لوگاں دے اندر موجود ہے اور اس دا حربہ کیا استعمال کیتا جا رہے ہیں کہ سب تو پہلے مسلمان عورت نو عام کلباں دے اندر بازاراں دے اندر عام مقامات دے اوتے لا کے اس دے کولوں پردے دی چادر اتروا کے بے حیائی دی چادر اس کو چڑھا کے امت مسلمہ دے نوجوان اور امت مسلمہ دے افراد دے دلاں دی روشنی ختم کیتی جاوے میرے مسلمان بھائیوں میری مسلمان ماما اور بہنوں آؤ اپنے پیارے رب دے قرآن نو سنو آؤ اس پیارے محبوب دے فرمان نو سنو اور اس دے فرمان نو سنو جس تو ود کے نہ تو آدھا سادہ کوئی خیر خواہ ہے نہ تو ود کے سادہ کوئی مربی و موشن آؤ اس دے فرمان نو سنو جڑا سادہ سادہ سب تو زیادہ خیر خواہ ہے اے نصرانی سادہ خیر خواہ نہیں اے یہودی سادہ خیر خواہ نہیں اے یورپ دی تہذیب والے سارے خیر خواہ نہیں سادہ خیر خواہ سب تو زیادہ کونے اوے جڑا ساری کائنات دا محسن ہے جڑا ساری کائنات دا محبوب ہے جس نے آ کے دلاں دی دنیا نو بدل ڈالا جس دی نگاہ ناز نے آ کے دلاں دے اتے جو زنگ چڑھ چکا ہے کفر دے جنجوں توڑ دیتے اور دلاں نو نور و نکھر دینا روشن کر چھوڑ او محبوب او محبوب جس نو اللہ رب العزت نے مزکی دی صفت عطا کر کے بھیجا یتلو علیہم آیاتہ ویزکیہم اے میرا او محبوب آیا جڑا تانوں قرآن بھی پڑھ پڑھ کے سناوے تواڈے دلاں دے تزکیے بھی کرے تواڈے دلاں دیاں دنیا بدل دے وے جس تے نگاہ مصطفیٰ پائے گئی شر شیطان دے شر تو دور ہو گئے ایک فضالہ نامی شخص ہے نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ محبوب دی نگاہ دا دل چو پار ہونا ہے دل انج مصفہ تے مشفہ ہویا انصاف تے شفاف ہویا کہ وہ شخص گلی تے واپس آ رہے ہیں نبی دا کلمہ پڑھ کے آ رہے ہیں اس دی ایک محبوبہ اسی گلی چ موجود ہے اس نو چاون تے ورگلاون والی اسی گلی دے اندر موجود ہے جداں اس گلی چ نگاہ نبوی اثر انداز ہوئی آج ہوا گلی ہے تکڑے والی تک رہی ہے اور اس نو بہلانے پھسلانے والی بہلا رہی ہے متوجہ کرنے والی متوجہ کر رہی ہے حضرت فضالہ دی نگاہ زمین تو اٹھ دی نہیں نگاہاں جھکیاں گردن جھکی ہوئی اس دے گھر دے نالو گزر گئے پیچھے اس نے آواز دیتی ہے فضالہ آج کیا ہوئے کیا میرے کول غلطی ہوئی ہے آج میری طرف تقدار نہیں اتھے پیچھا واپس نہیں دیتا غلام مصطفیٰ نگاہ اٹھائی رہی تے اپنی زبان چو آواز نکالی آخیا ناراضگی کوئی نہیں قصور کوئی نہیں پر جس محبوب دا کلمہ پڑھ کے آ رہے ہیں آج میری نگاہ کسی اور نو ویکھن واسطے برداشت نہیں اے اس محبوب دا فیض ہے حالت کیا ہے کہ عالم کفر دے اندر کافراں دے یہودیاں دے نوجوان اباش او مسلمان اور عورتاں جو کہ گلیاں دے اندر اپنی حاجات واسطے باہر گھراں تو جاندیاں
انہاں نو تکن دی خاطر، اپنی ہوس نو مٹاون دی خاطر، اپنی نگاہاں نو پلیت کرن دی خاطر گلیاں تے بہ کے درختاں دیاں اوٹاں چ بہ کے انہاں عورتاں نو چھیڑن دی خاطر شہر چ باہر نکل آندے آن۔ اللہ کریم نے اپنے پیارے محبوب سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے اوتے پردے دا حکم نازل فرما چھوڑا اور ارشاد آیا کہ اے محبوب اپنی گھر والیاں نو، اپنی بیٹیاں نو، امت مسلمانیاں عورتاں نو حکم فرما دے کہ وہ پردہ کی کرنا۔ تے کیا ہویا؟ پھر مسلمان عورتاں نے کیا کر دکھتا؟ نبی دی زبان چو نکلن دی دیر ہے ایسا اثر ہویا کہ مسلمان عورتاں نے موٹیاں موٹیاں چادراں نو کٹ کے اپنے دوپٹے بنا کے اپنے سینے دی زینت بنا کے اپنے آپ کو چھپا لیا۔ نبی پاک دا فرمان آیا شراب حرام ہو گئی۔ نبی دے صحابہ تے او اثر ہویا کہ گھراں دے اندر جو مٹکے شراب دے بھرے پے ہن، نبی پاک دی زبان چ نکلن لفظ تے نکلن دی دیر ہے شراب دی حرمت دا حکم بیان کرنے دی دیر ہے۔ گلیاں دے اندر شراب دے مٹکے پانی بارش دی طرح لڑدے تے وہدے ودے ہن۔ اے ہے نبی پاک دے فرامین دے اتے صحابہ کرام و صحابیات عمل۔ او مسلمانوں اسی بھی اسے نبی دے غلام، اسی بھی اسے محبوب دا کلمہ پڑھیا۔ آؤ ساری کائنات نو جس نے سب تو اعلیٰ نظام عطا کیتے، ایسی تعلیمات عطا کیتیاں کہ اس محبوب دا استاد کوئی نہیں، کائنات دا کوئی ایسا مدرسہ کوئی نہیں، کائنات دا کوئی ایسا انسان کوئی نہیں، کائنات دی کوئی ایسی تاریخ کوئی نہیں جڑی بیان کرے کہ اس محبوب نو پڑھانے والا فلاں شخص ہے، اس محبوب نو فلاں مدرسے دے اندر تعلیم حاصل کرائی گئی۔ نہیں نہیں، امی لقب ہو کے سادے محبوب نے وہ نظام پیش کیتے کہ قیامت تک ایسا نظام کائنات دے اندر نہ کوئی مورخ لا سکے، نہ کوئی سائنسدان لا سکے، نہ کوئی دنیا دا اور تعلیم یافتہ انسان لا سکے۔ انہیں تے نہیں لندن دیا یونیورسٹیاں دیاں پیشانیاں تے لکھا ہوئے قائد اعظم جس یونیورسٹی چ داخلہ لیا، لندن دیا یونیورسٹیاں دا مطالعہ کیتے، جا کے مشاہدہ کیتے، جا کے دورہ کیتے، اس یونیورسٹی چ داخلہ لیا کہ جس دی پیشانی تے لکھا ہوا ہے کہ اس کائنات کے اندر سب تو بڑا اگر کوئی قانون دان آئے تو محمد بن عبداللہ دی ہستی ہے۔ اپنے تے اپنے غیر بھی من گئے، لیکن پھر انہوں نے سازشاں شروع کی دیاں کہ وہ کیڑا محبوب جس نے آ کے ساری کائنات دی کایا بدل ڈالیے، انہاں اجڑ قوم دے دلاں دی دنیا بدل ڈالیے۔ کیسے طریقے استعمال کیتن، کہ ہو جائے طریقے استعمال کیتن، کہ ہو جائے انہاں مسلمانہ دے واسطے تربیت دے انداز اختیار کیتن۔ انہاں نے باہر کے کمیٹیاں بنائیاں، لوگ اکٹھے کیتے، سکالر بٹھائے، سوچو بچار کیتا کہ اس دی تعلیم ماریے۔ مسلمانوں اے بے حیائی، اے اوریانی، اے فحاشی دا طریقہ انہاں دے ایک سوچی سمجھی سکیم ہے جس دے تحت انہاں نے دنیا جس نو عام کرنا شروع کیتا تاکہ قلب مسلم دے وچوں جیڑا نور ایمان اس نو سلب کیتا جاوے۔ کیوں کہ حدیث پاک چاہندے حیا تے ایمان اے دونوں لازم تے ملزوم ہیں۔ اگر حیا چلا جاندے تے ایمان اٹھ جاندے، ایمان اٹھ جاندے تے حیا اٹھ جاندے۔ حیا ختم کر کے ایمان نو کمزور کرنے دا ذریعہ انہیں اختیار کیتا۔ آؤ میں تھانوں اپنے پیارے محبوب دیاں تعلیمات اور اپنے پیارے رب قدوس دے کلام مجید دیاں آیات سناواں، اساڈے دلاں تے اثر ہوئے۔ گھر جا کے اپنی ماواں بہناں نوں پیغام پہنچاؤ، جتھے جتھے میری آواز جا رہی ہے ماواں بہناں دی خدمت وچ گزارش ہے کہ اس گھنٹے واسطے اپنے کام کاج چھوڑ کے اپنے نبی دا قرآن سنو، اپنے پیارے محبوب دا فرمان سنو، تاکہ دلاں دی دنیا بدلے، سارے احوال بہتر تو بہتر ہوون اور سارے دلاں دے اندر نور ایمان دی شمع روشن ہو جاوے۔
میں آیت تھوڑے سامنے تلاوت کی ہے۔ اللہ رب العزت ارشاد فرمائے اے میرے محبوب اپنی اس پیاری زبان نال تو خود اعلان کر دے، کل اے پیارے اپنی زبان نال اعلان کر دے، تیرے بننے والے تیرے عشق دے دعوے کرنے والے تے جداں تو آرڈر کر سے تو عاشقاں مننا، عاشقاں مننا پوشی۔ اگر بندہ دعویٰ عشق دا کرے تے اس معشوق نال محبوب نال دعوے عشق و محبت ہوئے تے محبوب آکے اچھا تینوں میرے نال اگر محبت ہے تے اے کام تے کر ویکھا، آکھے اے کام تو میں تو نہیں ہوندا انجے میں تیرے نال بڑی محبت، پھر وہ آکھے اے نہیں ہوندا تے فلانا کام چلو کرا، آکھے ایو کام تو میں تو نہیں ہوندا تے ہے میں بڑی محبت، میں دسو اس دا دعوے محبت سچے کے جھوٹے؟ او مسلمانو اگر ساری محبت سچی ہے، اگر سارا عشق محبوب نال سچے، آؤ اس قرآن دے ایک ایک حکم تے عمل پیرا ہون دی کوشش کرو، آؤ اس پیارے محبوب دے ایک ایک فرمان نو اپنے دل و دماغ دے اندر جگہ دے وہ صبح و شام اس تے عمل پیرا ہون دی کوشش کرو، تاکہ وہ برکتاں سمیٹیے جیڑیاں برکتاں سارے واسطے سارا محبوب جنہاں دا ملتجی ہے، جنہاں دا خواہش مند ہے کہ میری امت نو برکتاں نصیب ہو جائیں۔ فرمایا کل للمؤمنین، اے محبوب اپنے ایمان لے آمن والے غلاماں نو اے آکھ دے، اے پیغام پہنچا دے، اے حکم چھڑا دے، یغضوا من ابصارہم، کہ اپنی نگاہاں نو پست کر لیا کریں، اپنی نگاہاں نو جھکا لیا کریں، وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ، اور اپنی شرم گاواں دیاں حفاظتاں کیتیاں کریں، ذَلِكَ أَزْكَىٰ لَهُمْ، اے چیز انہاں واسطے بہت بہتر ہے، ان اللہ خبیر بما یصنعون، اے بھی سنا دے جو کم تساں پہ کر دے ہو، جیڑا جیڑا کام مومن کر دے پہ ہن، اللہ رب العزت انہاں سارے کما تو باخبر ہے، کوئی کام اس تو چوری چھپے تسی نہیں کر سکتے، کوئی کام اس تو لکا چھپا کے نہیں کر سکتے، تہاڈا رب ویکھدا پہ تساں کے پہ کر دے ہو، رات دیاں تاریکیاں کیا تھوڑا عمل ہے، دن دے اجالے تہاڈا کیا عمل ہے، صبح تے شام دے اندر تہاڈا کیا عمل ہے، خلوت دے اندر تہاڈا کیا عمل ہے، جلوہ دے اندر تہاڈا کیا عمل ہے۔ فرمایا اللہ تہاڈے اعمال دے کولوں خبیر ہے، باخبر ہے تہاڈے کا اعمال دے کولوں۔ اگے فرمایا وقل للمؤمنات، اوے میرے محبوب پھر اپنیاں ایمان لے آونے والیاں باندیاں اپنی غلام مسلمان عورتوں نو بھی یہ حکم سنا دے، اے پیغام پہنچا دے، یغضضن من ابصارہم، کہ وہ بھی اپنی نگاہاں نو جھکا رکھا کریں، وہ بھی اپنی نگاہاں نو پست کر دیتا کریں، وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ، اور وہ بھی اپنی شرم گاہاں دی حفاظت کریں، وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا مَا ظَهَرَ مِنْهَا، اور اپنی زیب و زینت نو نہ ظاہر کیتا کریں سوائے دے کہ جڑا مجبوراً ظاہر ہو ویندے، کہ جسم دے کپڑے پھر ظاہر ہو جاندے، اور گھر دے اندر چہرہ ظاہر ہو ویندے، نماز دے اندر چہرے تے ہاتھ ظاہر ہو ویندے، اتنا تا معاف ہے، لیکن اگر کسی مقام تے فتنہ و فساد تے مبتلا ہونا دا خطرہ موجود ہے، اپنے چہرے نو بھی ڈھانپ لیا کریں، اپنا چہرہ بھی غیر محرمہ دے سامنے ظاہر کرنے دی اجازت نہیں۔ صاحب تفسیر ابن کثیر فرما دے کہ چہرہ بھی ڈھانپ دے میں، اور ایک اکھ اپنی اس دے وچوں باہر گلی اور راستہ دیکھن دی اجازت ہے، اس تو علاوہ اپنے چہرہ تے اپنے جلباب اور پردے ڈال دے، اپنے سینے تے چادراں ڈال دے میں۔ فرمایا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَىٰ جُجُوبِهِنَّ، اور اپنے دوپٹے اپنی چادراں وہ اپنے سامنے اپنے سینہ تے پا لویں، اپنے آپ کو چھپا لویں۔ سبحان اللہ۔ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا لِبُعُولَتِهِنَّ، اور اپنی آرائش اپنی زیب و زینت اپنا بنگا بناؤ سنگار اے عام لوگاں دے سامنے ظاہر کرنے دی اجازت نہیں،
ہاں اپنے گھر والوں دے سامنے زیب و زینت ظاہر کر سکتے. مسلمانوں اس دے اندر اللہ رب العزت نے اپنے پیارے محبوب سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے ذریعے آسانو نگاہاں دی پاکیزگی دا حکم ارشاد. سب تو پہلا حکم مومنین واسطے ہے اپنی نگاہاں پس کر کے چلے گئے. مومنات واسطے ہے اپنی نگاہاں نو جھکا دیتا کریں. کیوں کہ شیطان تیران دے وچوں سب تو زیادہ زہر آلود تیر اے اکھ دا تیر. اے اکھ دا تیر ہے جس دا نگاہ پلید ہو جاندی ہے اس دا اثر دل تے پوندے. دل پلید ہو جاندے انسان پھر اللہ اور اس دے محبوب دے احکامات تے عمل کرنا چھوڑ. دل پلید ہو گیا عبادات دی لذت ختم ہو گئی عبادات دا ذوق ختم ہو گیا. سب تو پہلی بندش تا یہ ہے کہ اپنی نگاہاں نو پست کرنے دا حکم. ایک دفعہ اگر نگاہ کسی غیر محرم دی طرف اٹھ گئی او تے معاف ہے. دوسری دفعہ نگاہ اٹھاون دی اجازت دوسری دفعہ نگاہ اٹھاون دی اجازت نہیں. اپنی نگاہاں نو پھیر لو اپنی نگاہاں نو پست کر لو. اے حکم خداوندی. پھر ارشاد ہویا یا ایھا النبی اے پیارے نبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین. اے میرے محبوب آنکھ دیو حکم سنا دیو اپنی بیویاں نو حکم سنا دیو اپنی بیٹیاں نو حکم سنا دیو مومناں دیاں گھر والیاں نو کہ وہ کیا کریں. فرمایا یدنینا علیہن من جلابیبہن کہ اپنی چادراں دے پردے اپنے قریب کر کے اس نال اپنے آپ نو ڈھانپ لویں. اے حکم نازل تھیا کہ چادراں اپنے سراں تو اپنے چہرہ اور سینہ تے ڈال چھڈو. نبی دیاں غلام صحابیات نو محبوب دا جو پیغام پہنچا پاک پاک محبوب دیاں گھر والیاں نو جو پیغام پہنچیا بڑیاں بڑیاں چادراں لے کے انہاں نے پردے بنا لے. انہاں نے پردے بنا لے اور اپنے پردے دا انتظام و انشرام کر لیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حکم دے عمل پیرا ہو گئیاں. سینہ چھپاون دا آرڈر آ گیا چہرے تے پردہ ڈالن دا آرڈر آ گیا اپنے جسم نو چھپاون دا آرڈر آ گیا. فرمایا ذالک ادنا اللہ یعرفنا فلا یؤذین. فرمایا وکان اللہ غفور الرحیم. اے چیز زیادہ قریب ہے کہ یہودیاں دے لوگاں بچے اور یہودیاں دے باش او جو تکن واسطے آندے ہاں انہاں جو پتہ چل سی کہ اے کون آ رہی ہیں او جو ہیلا بہانہ کرویں دن کہ پتہ نہیں مسلمان عورت ہے کہ کون ہے. انہاں نو پتہ چل جاسی پردہ پوش جو آ رہی ہے نبی دی غلام آ رہی ہے. پردہ پوش آ رہی ہے با حیا آ رہی ہے عزت اور عظمت شرافت پے کر نبی دی غلام آ رہی ہے. ہٹ جا سن چھیڑن دی انہاں طاقت نہ ہوشی اور انہاں نو تکلیف نہ دتی جائے. تکلیف تو باجا سن اذیت تو باجا سن. اے پیغام دے کے اللہ پاک نے اپنے محبوب دے ذریعے سرکار دیاں گھر والیاں فرمایا با بنات کا اپنی بیٹیاں نو. او لوگ جڑے آکھ دے نبی دی ایک بنت آئی نبی دی ایک بیٹی فاطمہ تو زہرا آئی انہاں نو غور کرنا چاہیے قرآن دا لفظ کیا ہے. فرمایا کل ازواجکا و بناتکا و نساء المومنین. اپنے گھر والیاں نو بھی آکھ دے اپنی بیٹیاں نو بھی آکھ دے اور مسلماناں تے مومناں دیاں بیویاں نو بھی آکھ دے. پتہ چلا کہ بنات کا دے وچوں ثابت ہویا کہ نبی دی بیٹی ایک نہیں نبی دیاں بیٹیاں زیادہ. اپنے تے اپنے رہے شیعہ مفسرین حضرت ضیاء الامت اپنی تفسیر نقل فرمائے کہ کتاب شافی دے اندر بھی موجود ہے. شیعہ حضرات دی چوٹی دی کتاب ہے حیات القلوب
شیعہ حضرات دی چوٹی دی کتاب ہے، فرمایا او بھی بن گئے کہ نبی دیاں 4 بیٹیاں اور 4 بیٹے، 4 بیٹیاں اور 4 بیٹے. ہاں حضرت ابن عمر فرمائے کہ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم فرمایا المرأة فإنها اذا خرجت من بیتها استشرفها الشیطان. فرمایا عورت چھپاون دی چیز، یہ ظاہر کرنے دی چیز نہیں، یہ چھپ کے راوے جلے عیاں تھی دیے شیطان اس نے تکنا شروع کر دیا. نبی پاک فرمائے شیطان تکنا شروع کر دیں. اگے کیا ارشاد ہے؟ فرمایا انہا لا تکون اقرب الی اللہ منہا فی کار بیتہا. فرمایا گھر دے اندر بیٹھے ہاں جتنا اے رب دے قریب ہوندی ہے اس تو زیادہ قرب اس نو گھر تو باہر نکلیا نصیب نہیں ہو سکتا. گھر دے وچ بیٹھے ہاں جو اللہ دا قرب اس نو نصیب ہے، گھر چ باہر نکلے آئے نصیب نہیں. ہن او لوگ جڑے مخلوط تعلیم دے دائی ہیں، اپنی بچیاں اور بچوں نو اکٹھا کالجاں دے اندر تعلیم دیواون دے قائل ہیں، انہاں نو اللہ دے اس فرمان دے اوتے غور و فکر کرنا چاہیے کہ اللہ رب العزت اپنے پیارے محبوب دے ذریعے امت مسلمہ اور امت مسلمہ دیاں عورتاں نو کیا پیغام بھیج رہے ہیں، اور سارے مسلمان دا ذہن کیا پیا سوچدے ہیں. اساں کیا پہ سوچ دے آئے اج دا مسلمان او تے اس خیال ہے کہ ترقی اس گل دا نہ ہے کہ مسلمان نوجوان عورت تے مسلمان نوجوان مرد کٹھے دوڑاں دوڑیں اور بھاگیں ریساں دوڑیں. اس دے اندر ترقی ہے کہ سارے امریکی خوش ہو جاسیں، سارے برطانوی خوش ہو جاسیں. او مسلمانوں، مسلمان حکمرانوں ذرا غور تے کرو، سوچو سمجھو کہ اللہ دا محبوب کیا پیا فرما ہے، اللہ دا قرآن کیا پیا فرما ہے. جتنی یلغار یہودیت دی طرفوں، عیسائیت دی طرفوں، یورپی کلچر دی طرفوں امت مسلمان دوتے کیتی جا رہی ہے، مسلمان امت دوتے لازم تے ضروری ہے او بھی اپنے محبوب دے فرمانہ دی طرح متوجہ ہو جائے، او بھی اپنے قرآن دی طرح متوجہ ہو جان. ہدایات قرآن تھولے من یا صاحب قرآن تھولے من، ہدایات امریکہ و برطانیہ دے سربراہ تو لینا چھوڑ. مسلمانوں، اللہ پاک دے پیارے حبیب سرور کائنات صلی اللہ علیہ وسلم دیاں گھر والیاں نو اللہ رب العزت نے اے حکم ارشاد فرمایا اور انہاں دے ذریعے ساری امت دیاں عورتاں نو حکم آیا یا نشان نبی، او نبی دے گھر والیاں لستن کا احد من النساء، کہ تساں دوجیاں عورتاں دی طرح نہیں ہو، تسی دوجیاں عورتاں دی طرح نہیں ہو. ان اتقیتن فلا تخطان بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلنا قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی واقمنا الصلاۃ وآتینا الزکاۃ وآتینا اللہ ورسولہ. سبحان اللہ، اللہ پاک نے اپنے محبوب دی گھر والیاں دے صدقے انہاں دے ذریعے ساری امت دیاں عورتاں نو یہ پیغام پہنچایا کہ کیا کرو، نہ تھوڑیاں آوازاں اونچیاں تھیویں کہ کوئی آدمی جس تھوڑے آواز دے اندر نرمی نہیں ہونی چاہیے کہ اگر کوئی بلاوے کسی نو کوئی حاجت ہوے کوئی گل پوچھے تو تھوڑی گل دے جواب دے اندر نرم لہجہ نہیں ہونا چاہیے کہ کدیں بد باطن انسان دا دل فساد وچ مبتلا ہو. تو سارے کولو کوئی گل کوئی پوچھے سخت جواب دے، وہ نرم لہجہ اختیار نہ کرو کہ کسی مریض دل دے اندر کوئی غلط خیال نہ پیدا تھیوے، اس طرح پکا جواب دے وہ کہ اس دے دل و دماغ وچ غلط بارے بارے خیال بھی نہ آ. کتنا آسان انداز سارا رب سانو سکھاتا کہ گل کرو، کوئی بارو کنڈی کھڑکاندا گھر والے دے بارے پوچھدا، گھر وچ فلاں گھر والا موجود ہے، نرمی نال جواب دیون دی ضرورت نہیں،
سختی نال آکھو گھر دے اندر کوئی نہیں موجود کہ انسان واپس چلا جاوے. حالانکہ اسلام کا بڑا اخلاق دا حکم دے دے، لیکن اخلاق دا اتھے تک حکم ہے جتھے تک فساد ہے بندہ مبتلا نہ جاوے. اے اخلاق نہیں کہ تواریاں گھر والیاں اور مسلمان عورتاں لوگاں نال مٹھے بول بولے. اللہ پاک اس گل تو منع فرما چھوڑے، کلا کما کر چھوڑے انہاں راستاں نوں مستو چیزاں منن. کوئی عورت اس طرح عام نہیں پھر سکتی اگر اس دا محرم نال ہوئے، کوئی گھر دا بندہ نال ہوئے. اس دا فرض ہے نال جا کے سودا چلاب خرید کے اس نوں دے. اے نہیں کہ عورتاں خود بازاراں پھرن نہ محرم مرداں نال گفتگواں کرن. مسلمان ہوئے ساری خرابی اتھو ساری بنیاد تھی، ابتدا تھی. اور پھر یورپی کلچر دے جوڑے کلچر دے اندر رنگی کے لوگ آئے، اس دے دل دادا لوگ انہاں کے پھر اور تصورات پیش کیتے. عورت وگاں لے گئے انہاں مقامات تے کھلارا جتھے لوگاں نے اس دی طرف نگاہاں اٹھائیاں. اس نو بے حیا کیتا گیا، اس دی حیا دی چادر اس کو اتاری گئی، لوگاں دیاں نگاہاں نو تباہ و برباد کیتا گیا، دلاں دے نور ختم کیتے گئے. پھر قرب کری کہ اتنا قرب ہویا کہ غلامت انسانیت مبتلا تھی. اور مسلمان و اسلام نے وہ تدائی راستے بند کر چھوڑے جتو شیطان کسی نو بھٹکا سکتا. فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، ایک قرآن کا حکم اپنے گھراں دے اندر رہو. وَلَا تَبَرُّجْنَ تَبَرَّجَ الْتَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ، فرمایا وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ. او جاہلیت دا جوڑا زیب اور زینت بناؤ سنگار پہلے اختیار کی کا میدہ ہے. او طریقے جو جہالت دے دور دے اندر ہاں انہاں نو پھر اختیار نہیں کرنا، انہاں نو پھر اختیار نہیں کرنا. جہالت دے سارے طریقے چھوڑ کے فرمایا یہ حکم دے دے اقیمنا الصلاۃ، نماز پڑھی کیتی کریں. آتین الزکاۃ، اپنے زیورات دی زکات دیتی کریں. واتین اللہ ورسولہ، اللہ اور اس دے رسول دی فرما برداری کی کریں. کیوں زکات دینے؟ کہ اے او سونا چاندی قرآن دا حکم، قرآن دا حکم. یوم یحما علیہا فی نار فتقوی بہا جباہہم وجنوبہم وظہورہم. فرمایا دہاڑا قیامت دوشی اے زیورات اے سونا چاندی جس دی زکات نہیں نکالی ویندی، اس نو کیا کیتا جاسی؟ چھلائیاں بنا کے دوزخ دی اگ تے تپا کے تے زکات نہ نکالن والا دیاں پیشانیاں دے بھی انہاں نو داغا ویسی، انہاں دے پی پہلواں نو ڈبھا ویسی، داغا جاسی. اور نال نال کی آواز دیتی جاسی ھذا ما فذوقوا ھذا ما کنتم تکنزون. اور چکھو مزہ اس گل دا جیڑا خزانہ کر کے گھراں دے اندر رکھا ہے. آؤ چکھو مزہ اس چیز دا جیڑا تساں خزانہ بنا کے رکھا ہے. او مسلمانوں او میری مسلمان بہنوں تے ماؤ، سوچو کہ او سونا جس دی سانو زیب و زینت واسطے اجازت دیتی گئی ہے، اس دی زکات دا حکم بھی نال لازم کیتا گیا، اس دی زکات دا حکم بھی نال لازم کیتا گیا ہے. اور دہاڑے قیامت دے اس عذاب سے کوئی بچن واسطے تیار ہو جاؤ، اپنے سونے چاندی دی زکات ادا کرو تاکہ دہاڑے قیامت دے تساں اس عذاب کے اندر مبتلا نہ ہو. اذا سألتموہن متاعا فاسألوہن من وراء الحجاب. فرمایا کوئی گل پوچھنی ہوئے تو پردے دے پیچھے کھڑویں تے تاں انہاں تو کوئی گل پوچھی کرو. سینہ تان کے گیٹ دے وچ نہ آ جاویں، سینہ تان کے ٹیویاں تے نہ آ جاویں، سینہ تان کے او تمہارے سامنے تمہاریاں محفلاں دے اندر نہ آ جاویں. فرمایا پردے دے پیچھے کھلویں، کوئی گل پوچھنی ہوئے تو پردے دے پیچھے کھلو کے پوچھنے کی اجازت ہے. حتیٰ کہ صحابیات اور امہات المومنین کے کوئی اگر صحابہ کرام کوئی مسئلہ دریافت کرنا ہوئے ہا، نبی پاک دی کوئی حدیث پوچھنی ہوئے ہا، پردے دے پیچھے آپ کھڑیاں ہونیاں اور باہر کھڑو کے مسئلہ پوچھا لیتا. اتنا اہتمام، اتنا انصرام کیتا گیا اور اتنا مسلمان قوم نو
تیار کیتا گیا کہ اگر انہاں دے دلیاں دی دنیا بدلی انہاں دیاں نگاہاں پاک رہیاں یا قوم ساری دنیا دے تے چھا جائے اگر ماں با حیا ہو سی بیٹے ایسے پیدا ہو سن کہ دنیا دی کایا بدل کے رکھ دے سن اگر ماں بے حیا ہو سی بیٹا اتنا بے حیا بن سی کہ دنیا اسے تماشے دیکھ سی دنیا تے فسق و فساد پھیلائی سی او مسلمانوں سوچو سوچو اور اللہ دے محبوب دے نا فرامین دے عمل پیرا ہون دی کوشش کرو نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم تشریف فرما ہیں جنگ دا سما ہے ایک صحابیہ دا بیٹا شہید ہو گیا وہ صحابیہ آئی حدیث دے لفظ سنو وَهِيَ مُنَقِّبَةٌ تَسْأَلُ عَنْ ابْنِهَا نقاب کیتا ہویا پردہ کیتا ہویا حضور دی بارگاہ پیاں دیاں تے پوچھ دیاں میرا بیٹے دا کیا بنے میرے بیٹے دا کیا بنے ہیں پردہ بیک ایک صحابی بول اٹھے صحابی فرمیندے کہ اللہ دی بندی تو اپنے بیٹے دی خبر پوچھن پیا دیے تے پردہ کر کے پیا دیے پردہ اپنے اوتے کیتا ہوئی صحابیہ نے کیا جواب دیتا نبی پاک کی تعلیم یافتہ نے کیا جواب ارشاد فرمایا آپ فرما دیاں کہ ایک تا مینوں بیٹے دی مصیبت پہنچی ہے تے دوجا میں کیا کراں اپنی حیا اتارن دی مصیبت بھی ذمہ لے لواں ایک بیٹے دی مصیبت پہنچی ہے دوجی اپنے حیا اتار کے مصیبت بھی اپنے پلے پا لواں نبی پاک دی بارگاہ کھڑو کے پردہ کر کے سوال کیتے یا رسول اللہ میرا بیٹا کتھے سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم فرمایا تیرے بیٹے نو 2 شہیداں دا ثواب عطا کر دیتا گیا عرض کی تھی یا رسول اللہ والے ماذا ان کیوں ہویا سرکار فرمایا لِأَنَّهُ قَتَلَهُ أَهْلُ الْكِتَابِ ابو داؤد دی حدیث ہے فرمایا کیونکہ اس نو قتل کرنے والے اہل کتاب اس واسطے اللہ پاک نے اس نے 2 شہیداں دا اجر عطا فرمایا او مسلمان عورتوں کوئی انسان ہوئے پردے نال اس دے کوئی سوال کرنے کی اجازت ہے اللہ دا نبی تشریف فرما تے امتیاں پردے چاہ کے سوال پئی کر دیے اج دے پیران اعظام دی بارگاہ وچ میں عرض کرساں اور انہاں مریدنیاں دی خدمت وچ عرض کرساں اگر پیر دی بارگاہ دے اندر بھی جاؤ سارے محبوب کو ود کے کوئی پیر کوئی اور نبی دی شادی آبیات ود کے کوئی پاک تینت عورت کوئی نہیں اللہ دا حکم کیا ہے نبی پاک دا طریقہ کیا ہے پردے جا کے انہاں کو بھی سوال کرنے دی اجازت ہے اپنی حاجت بیان کرنے دی اجازت ہے اپنی دین و دنیا دی حاجت بیان کرنے دی اجازت ہے سارے مرشد پاک حضرت ضیاء الامت رحمت اللہ تعالی علیہ دا طریقہ سا لکھا ہے اگر کوئی عورت آپ تشریف فرما ہوئے نا آپ دے قدماں تے ہاتھ لاونا چاہے ہاں انہاں گناہگار اکھاں نال میں مشاہدہ کیتے مسجد وچ کھڑوتے میرا مرشد اپنے پیراں نوں پیچھے کر لیندا ہے اگر کوئی عورت آپ دے گوڈاں تے ہاتھ لاونا چاہے ہاں آپ اپنے جسم نو چنگھیڑ لیندے ہاں اپنی نگاہاں جھکا لیندے ہاں اپنے گوڈاں نو پیچھا کرن دی کوشش کردے ہاں کدی کسی عورت نو مس کرنے نے مس نہ کرے کیوں کہ سارے نبی دا ایو طریقہ تے اج اساں مسلمان ایک دوجے دے گھراں جاندے آئے سارے ایک دوسرے دیاں دوستیاں تعلقات اپنے دوستاں نو اپنے گھر وچ لے کے چلے جاندے انہاں دیاں بیویاں دے سراں تے اساں ہاتھ رکھ دے آئے نوجوان بیٹیاں دے سراں تے اساں ہاتھ رکھ دے آئے مسلمانوں کوئی اجازت کوئی نہیں سوائے محرم دے اگر کوئی محرم ہے اس نو اجازت ہے اگر محرم نہیں اس نو کوئی اجازت نہیں اگر شکے چچے دی بیٹی ہوئے شکے مامے دی بیٹی ہوئے اپنی سکے رشتہ دار دی بیٹی ہوئے کسے دے نہ سر تے ہاتھ رکھن دی اجازت ہے نہ ہاتھ نال ہاتھ ملاون دی اجازت ہے نہ گپا مارن دی اجازت ہے نہ اس طرح خلوت نشینی دی اجازت ہے اللہ پاک نے جو قانون بنایا اس پہ عمل پیرا ہو جاؤ اگر گھراں دے اندر ایسی زندگی اختیار کرنے دی اجازت ہے تو پھر اس تو ود کے جو ساریاں ماواں بہناں بازاراں چلیاں جاندیاں او عورتاں جڑیاں کہ اپنے پردے دا اہتمام نہیں کردیاں اتنے چست کپڑے پہندیاں کہ آزادہ پتہ چل دے کیڑا آز عضوے ایسا چست تے
تنگ کپڑا پاون دی شرع چ اجازت کوئی نہیں. اس واسطے حضرت بی بی عائشہ صدیقہ دی بھتریجی آپ کے گھرے چائی اور انہاں دا پتلا اتے دوپٹہ ہے. آپ نے فرمایا بیٹی اے دوپٹہ کرنے دی اجازت نہیں، موٹا دوپٹہ کیتا کر جس نال تیرے بال بھی نظر نہ. سرکار کائنات صلی اللہ علیہ وسلم نے ایک صحابی کو کپڑا عنایت کیتا، فرمایا اے تو بھی کیتا کر تے ایک ٹکڑا اپنی گھر والی بھی دے چھڈی، وہ بھی دوپٹہ بنا لے سی. جلے وہ چلن لگے نبی پاک فرمایا اس کے تلے کوئی اور کپڑا بھی گھر والی آ کے لا لے، کیونکہ کپڑا سر دے بال نظر آویں، اے حرام ہے. غیر محرم دے سامنے ایسا کر کے جانا، ایسا دوپٹہ نماز دے اندر اگر کر کے نماز پڑھسی نماز کوئی نہ ہوسی. ایسا پتلا کپڑا ایک ایسی سازش ہے کہ مرداں دے کپڑے موٹے پے آندے، عورتاں دے کپڑے پتلے ایسے آ رہے ہیں جنہاں دے تو بدن نظر آندے. اور مرداں دے کپڑا دی سلائی دیکھو، آخری بٹن گردن تے لگے، سادہ گلا نظر نہیں پہ آندا. عورتاں دی سلائی دیکھو، ایسی سازش چلی گئی مسلمان دے خلاف کہ سارا سینہ نظر آندے، پیچھے گردن تو پچھلا حصہ نظر آندے، بازو اس طرح نظر پہ آندے. یہ سارا کچھ حرام ہے. اس دی اجازت نہیں کہ عورت اپنے جسم دا کوئی حصہ غیر محرم دے سامنے ننگا کرے، کھولے، اس دی اجازت کوئی نہیں. ہاں دے اندر کام کاج کردیاں اپنے باپ اور بھائی دے سامنے اپنے بازو اور ہاتھ اور چہرے اور پیر دا وہ حصہ جڑا عام طور تے گھر دے اندر کام کاج کھولا ویندے اتنا کھولن دی اجازت ہے. اس تو زیادہ سینے دا حصہ، گلا اتنا چوڑا ہونا اور کھلا ہونا کہ سینے دا کچھ حصہ نظر آوے، یہ شریعت وچ حرام. یہ لباس پہنا بھی حرام ہے. آؤ اپنے محبوب دے پیارے ارشادات دی طرف متوجہ ہو جاؤ. نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم نے علاج دے واسطے اجازت دیتی، لیکن اتنے تک کہ علاج واسطے اگر کوئی عورت پردہ کھولنا چاہتی ہے حکیم و طبیب کے سامنے اتنا حصہ کھول سکتی ہے جس تو بغیر کوئی چارہ کار، جس تو بغیر کوئی چارہ کار نہ ہوئے. اور اس کے اندر بھی لازم تے ضروری ہے کہ مرد واسطے ایک شرمگاہ بنا دیتی گئی ہے، ایک عورت واسطے شرمگاہ بنا دی گئی ہے. مرد دوسرے مرد دا ناف تو لے کے ایک گودا جس نو گھٹنا آکھدے ہیں، اس دا نچلا کنارہ، اس دے درمیان اے جو حصہ موجود ہے ناف تو لے کے گھٹنے دے نچلے کنارے تک، اتنا حصہ کوئی مرد کسی مرد دا بھی نہیں دیکھ سکتا. اگر دیکھے گا وہ حرام ہوئے گا. تہ بند باندھنے والے، شلواراں پہننے والے، کچھے پہننے والے، سن لو اگر ناف تو تلا تھوڑا کپڑا ہو سی وہ تساں لوگاں دے سامنے ظاہر نہیں کر سکتے. اگر تھوڑا گوڈا خالی ہو سی، کچھا پا کے تسی دوڑا لے سو، کوئی طریقہ کر سو، تھوڑا گوڈا خالی ہو جا سی، گھٹنا خالی ہو جا سی، اے بھی شریعت دے اندر تھوڑے واسطے حرام ہے. کوئی مسلمان اپنی شرمگاہ نہیں کھول سکتا. آقا دو جہان حضرت علی المرتضیٰ نو فرما دیتا ہے کہ کوئی تھوڑے وچوں کسے دی ران بھی نہیں دیکھ سکتا، ران بھی نہیں دیکھ سکتا. ایک صحابی دی ران تو کپڑا مسجد ذرا اترا، فرمایا اس نو کج لے، اس نو کج لے تے کپڑا ڈال لے. مسلمان ایک مسلمان دی اتنا بھی نہیں دیکھ سکتا. اور کوئی عورت دوسری عورت اندام نہانی نو نہیں دیکھ سکتی. سینہ، پشت، ران، گھٹنا دا نچلا حصہ، اتنے تک کوئی عورت کسی عورت کو بھی بلا وجہ نہیں دیکھ سکتی. اگر دایا یا مس یا لیڈی ڈاکٹر نو مجبوری ہوئے وہ فقط اتنا حصے تے نگاہ ڈال سکتی ہے جس تو بغیر کوئی چارہ کار نہیں. اج عورتاں اس گل دی بھی پابندی چھوڑ چکیاں ہیں. کوئی مسلمان عورت کسی غیر محرم دے سامنے ظاہر نہیں ہو سکتی. اگر نماز کے اندر ایک عورت دا ایک کن ننگا رہ گیا دو پٹے چوز دی نماز کوئی نہ ہو سکتی. اگر ایک عورت دا بازو دو انگل قمیص
اس پر گٹی تو پچھا، اس طرح گٹی تو پچھا، اور اتنی اگر اس کی قمیض چھوٹی ہوئی کہ اس کی آستین دو انگلی دی مقدار پچھا ہو گئی، عورت دی نماز کوئی نہ ہو سی، عورت دی نماز کوئی نہ ہو سی۔ اج حال ویکھو کہ مرداں دیاں قمیصاں تے توڑ پہنچیاں ہاتھ تک، مرداں دے گلے تے توڑ پہنچے، عورتاں دیاں قمیصاں دا اے حال ہے، انہاں دیاں گٹیاں بھی نگیاں، انہاں دے سینے بھی ظاہر، یہ سب کچھ حرام ہے۔ پردہ کرنے واسطے لازم تے ضروری ہے، اگر اس دے ٹخنا تھوتے دو انگلی دی مقدار بھی پاؤں ننگے ہو گئے، پنڈی ننگی ہوگی، تاں بھی نماز کوئی نہ ہو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، حضرت علامہ شیخ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ کربلا کے مسافر کو دیکھو، کربلا کو بسانے چلا ہے، کربلا کے مسافر کو دیکھو، کربلا کو بسانے چلا ابن حیدر لٹانے چلا ہے کربلا کا مسافر، کربلا کو بسانے چلا ہے۔ طیبہ میں وہ پلا اور گما جس گلے کو محمد نے چوما، طیبہ میں وہ پلا اور گما جس گلے کو محمد نے چوما، اس گلے کو علی کا دلارا، اس گلے کو علی کا دلارا کربلا میں کٹانے چلا ہے کربلا کا مسافر، کربلا کو بسانے چلا ہے۔ لے کے ہاتھوں میں موسم اصغر آج میدان کربلا میں، لے کے ہاتھوں میں موسم اصغر آج میدان کربلا میں، پوری تنویر کو میرا سید آب کوثر پلانے چلا ہے کربلا کا مسافر، کربلا کو بسانے چلا ہے۔ کملی والا ہے جسری کی سواری، سیدہ کا نرالا بخاری، کملی والا ہے جسری کی سواری، سیدہ کا نرالا بخاری، نیزے پر وہ نبی کا نواسا، نیزے پر وہ نبی کا نواسا، آج قرآن سنانے چلا ہے کربلا کا مسافر، کربلا کو بسانے چلا ہے۔
فرشتوں کا مسکن، بہشتوں کا زینہ، فرشتوں کا مسکن، بہشتوں کا زینہ، مدینہ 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 مدینہ، مدینے میں مرنا، مدینے میں جینا، میری کاش قسمت میں ہو جائے سائے، مدینے میں مرنا، مدینے میں جینا، اس لیے کہ رحمت ہے مدینے میں، راحت ہے مدینے میں، عظمت ہے مدینے میں، برکت ہے مدینے میں، فرحت ہے مدینے میں، عزیزان گرام ہے شان مدینے میں، ایمان مدینے میں، سلطان مدینے میں۔ تشریف لاتے ہیں شیخ صاحب کے دوسرے رفیقی سفر سلطان بشیر صاحب، طارق بشیر صاحب۔ صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ، زلف سرکار سے جب چہرہ نکلتا ہوگا، زلف سرکار سے جب چہرہ نکلتا ہوگا، پھر بلا کیسے کوئی چاند کو تکتا ہوگا، اے حلیمہ تو بتا تو نے تو دیکھا ہوگا، اے حلیمہ تو بتا تو نے تو دیکھا ہوگا، کیسے محبوب میرا تجھے سے لپٹتا ہوگا، کیسے محبوب میرا تجھے سے لپٹتا ہوگا، اور قابل رشک سے دیکھ وہ آنسو تیرا غار میں آقا کے رخ پر جو ٹپکتا ہوگا، غار میں آقا کے رخ پر جو ٹپکتا ہوگا، زلف سرکار سے جب چہرہ نکلتا ہوگا، قابل رشک ہے کتنی خوشبخت ہے طیبہ کہ وہ گلیاں یارو، کتنی خوشبخت ہے طیبہ کہ وہ گلیاں یارو، جن میں محبوب وہ بندن کے ٹہلتا ہوگا، جن میں محبوب وہ بندن کے ٹہلتا